دوستو، میں اج دی بزم دے سٹیج سیکرٹری نوں بھائی خیرات، میں صرف میری دل ہے بھئی میں اپنی نا عبادت وچ بھائی نوں سٹیج تے دعوت دیواں کہ او سٹیج سیکرٹری دے فرائض سر انجام دیسن۔ استاد جی، استاد جی، اجازت ہے؟ استاد جی، اجازت ہے؟ آفتاب بھائی، عبادت وچ ہی میں بھائی نوں دعوت دیساں کہ یا محمد محمد وظیفہ بنا۔ بھائی جان، تھوڑے کیویں بول کے تے، کیونکہ تسی بولیسو نا تے انشاءاللہ بزم دا رنگ بڑا خوبصورت بن ویسی۔ آؤ بھائی، بسم اللہ، بہو۔ وعلیکم السلام۔ بہو جی، have your seat, sir. یا محمد محمد وظیفہ بنا۔ بھائی سید کاواں، یا محمد محمد وظیفہ بنا، با خدا زندگانی سنور جائے گی۔ اعجاز بھائی، یا محمد محمد وظیفہ بنا۔ واجد بھائی، یا محمد محمد وظیفہ بنا، با خدا زندگانی سنور جائے گی۔ عشق سرکار کی دل میں شمع جلا، موت بھی سامنے تیرے مر جائے گی۔ مہربانی جی، مہربانی، مہربانی جی، مہربانی، شکریہ، مہربانی سر، مہربانی۔ یا محمد محمد وظیفہ بنا، شہزاد امن بھائی، یا محمد محمد وظیفہ بنا، با خدا زندگانی سنور جائے گی۔ عشق سرکار کی دل میں شمع جلا، موت بھی سامنے تیرے مر جائے گی۔ اور جس کے دل میں نبی کی محبت نہیں، جس کے دل میں نبی کی محبت نہیں، جہانگیر حسرت، جس کے دل میں نبی کی محبت نہیں، اس کی مقبول کوئی عبادت نہیں، اس کی تو زندگی بھی ہے شرمندگی، عمر اس کی سبھی بے ہنر جائے گی۔ عشق سرکار کی دل میں شمع جلا، موت بھی سامنے تیرے مر جائے گی۔ اور دامن مصطفیٰ، بھائی جان، دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، آفتاب بھائی، دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، ان کی ارض و سما سے ہے وابستگی۔ جھک گئی جن کی آقا کے در پہ جبیں، لامکاں تک پھر اس کی نظر جائے گی۔ لامکاں تک پھر اس کی نظر جائے گی۔ عشق سرکار کی دل میں شمع جلا، موت بھی سامنے تیرے مر جائے گی۔ اور عاقب بھائی، عاقبت اپنی ایسے بناتے رہو، عاقبت اپنی ایسے بناتے رہو، زندگانی کو ایسے سجاتے رہو، اور گیت صلی الٰہی کے گاتے رہو، پھر دعا نہ کوئی بے اثر جائے گی۔ عشق سرکار کی دل میں شمع جلا، موت بھی سامنے تیرے مر جائے گی۔ اور قابل غور شعر بھائی جان، بھائی خیرات، بھائی اعجاز، بھائی واجد، کہ مجھ پہ آقا نے کتنا یہ احسان کیا، مجھ پہ آقا نے کتنا یہ احسان کیا، میں ہوں واصف ثنا خوان احمد پیا۔ اب مجھ کو دنیا کی کچھ بھی طلب ہی نہیں، عمر آرام سے اب گزر جائے گی۔ عشق سرکار کی دل میں شمع جلا، موت بھی سامنے تیرے مر جائے گی۔ دوستو، بھرپور تالیاں دے نال استقبال کرو اج دی بزم دے، اج دی بزم دے، اج دی محفل دے، اج دے مشاعرے دے بانی۔ بہت خوبصورت کاوش ہے انہاں دی، اور انہاں نوں میں سٹیج تے دعوت دینا۔ تہاڈی تالیاں دی گونج ہے بھئی سٹیج تے تشریف لایا کہ سٹیج سیکرٹری دے فرائض سر انجام دیون۔ تہاڈی بھرپور تالیاں دی گونج ہے، تشریف لیاندے ہن میرے چھوٹے بھائی، خوبصورت ناں، خوبصورت لکھاری، انمول سوچاں دا مالک جناب ڈاکٹر قمر عباس زمن صاحب۔ آؤ جی زمن بھائی۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اک عقیدتاً شعر، اس توں بعد اپنا پہلا مہمان شاعر بلینا۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار آئیں۔ بڑی مہربانی۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار آئیں۔ بد ہو کے تیری وحدت دے نت کردے پئے اقرار آئیں۔ اور چاہیا چت نہیں تیری رحمت توں، بھاویں گئے فرمان وسار آئیں۔ تیرا کلمہ زمن تاں پڑھدے ہیں، تیرے مدنی دے حبدار ہیں۔ بہت مہربانی۔ میں اپنے پہلے مہمان شاعر نوں دعوت دیساں جناب، سٹیج تے تشریف لے آون ناصر علی ناصر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناصر علی ناصر دا محبتاں بھریا سلام۔ اپنے استاد شعراء مہر لذت ندیم توں اجازت لیندے ہوئے کہ بن منگتا پیر علی دے در دا، ستے لیکھ سنوار چھڑیندا اے۔ کہ بن منگتا پیر علی دے در دا، ستے لیکھ سنوار چھڑیندا اے۔ سارے حل کڈھ دیندا اے مشکل دے، لاہ سر توں بار چھڑیندا اے۔ سارے حل کڈھ دیندا مشکل دے، لاہ سر توں بار چھڑیندا اے۔ تے آوے پنن دا ول تاں منگتے دی، کڈھ انج دی آر چھڑیندا اے۔ روٹی بدلے ناصر منگتے نوں، دے حساب قطار چھڑیندا اے۔ کیا بات، سبحان۔ پیر منظر شاہ، کہ جداں بخت آہی مگروں بھجدے ہائے، اج سدیاں سد نہیں دیندے۔ مہربانی۔ کہ جداں بخت آہی مگروں بھجدے ہائے، اج سدیاں سد نہیں دیندے۔ ارمان اے میری ہائے ہائے دا، نہیں کجھ احساس کریندے۔ تے لجپال تاں ڈھلے ہوئے بختاں وچ، نہیں قطعاً سلام چھڑیندے۔ جیڈے اوکھے ناصر دور آون، ہن موڈھیاں نال کٹیندے۔ واہ بھائی واہ۔ کہ دل ہمیشہ اداس رہندا اے، کیہڑے دساں میں حال اپنے۔ کہیں تے ناصر وساہ نہیں بچیا، کہیں نوں رکھاں میں نال اپنے۔ تے وساہ دے اولے تے بن کے مخلص، حیاتی ساری بلپے لٹیا اے۔ چیتے آون تاں لڑھدی اکھ چوں، نہیں ڈھکیندے نگال اپنے۔ مہربانی بھائی واصف۔ کہ دل ہمیشہ اداس رہندا اے، کیہڑے دساں میں حال اپنے۔ کہیں تے ناصر وساہ نہیں بچیا، کہیں نوں رکھاں میں نال اپنے۔ وساہ دے اولے تے بن کے مخلص، حیاتی ساری بلپے لٹیا اے۔ چیتے آون تاں لڑھدی اکھ چوں، نہیں ڈھکیندے نگال اپنے۔ کہ سوچے کدی نہیں ہن تاں خواب دے وچ، سکھ اپنی آس امنگ اچ۔ واہ بھائی۔ نبھ گئی دے ستھر تے روونا ہے، تکلیفاں ہن ڈنگ ڈنگ اچ۔ مہربانی استاد جی۔ تے میری طرفوں ناصر جیندیاں تائیں، وس دل آہے سنگ تے رنگ اچ، جو بن زینت تخت ہزارے دی، میں ٹھیک ہاں اپنے جھنگ اچ۔ کیا بات، کیا بات۔ دو شعر عید دے حوالے نال۔ کہ دوآ دینہہ وی عید دا دھم گیا ہے، انہاں خبر وی آن کے لئی نہیں۔ میرے کلیاں روون دھوون تے اتھے تک سرکار دی پئی نہیں۔ واہ، واہ، واہ۔ تے رفتار گزردے ویلے دی کیویں آکھاں ناصر صحیح نہیں، جو اساں ٹکرے ہی نہیں تے پڑھی وی نہیں، جو اساں پڑھی وی نہیں تے ٹکرے ہی نہیں، راہ عید پڑھیونوں گئی نہیں۔ مہربانی۔ کہ چلو، توں خوش وس نال رقیباں دے، میں رو کے عید نبھا لیساں۔ جیہڑا سکدا ہے تیری زیارت نوں، اس دل نوں آسرے لا لیساں۔ تے پئیاں جیویں جیویں گزریاں یاد امسن، اونجے رت دے نیر وہا لیساں۔ تیری سنگت توں ناصر تھک پیاں ہاں، بارا ہجر دا سر تے چا لیساں۔ کہ خودداریاں پیار اچ واجب نہیں، دلوں رُس رندگیاں سٹ ونج۔ ڈھہہ ناصر سجن دے پیراں تے، ہکا منت کرن تے ڈٹ ونج۔ تے ان نبھدی ویکھ ان پردے دی، نفرت دے زور توں گھٹ ونج۔ سینے لا مجبور نمانے نوں، ہن ظلم کرن توں ہٹ ونج۔ کہ دلا بھل ونج توں انہاں لگدیاں نوں، جیہڑے کلیاں چھوڑ کے وگ گئے۔ جیندی خاطر عمر ونجا چھوڑی، اوہے غیر دے آکھے لگ گئے۔ تے بنے مخلص ناصر کہیں دے حق اچ، میتھے ڈھیر ہسیندے جگ گئے۔ جو رلے غیر دے سنگ اچ ہجراں دی، میرے ہاں تے بالی اگ گئے۔